والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين فأما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَىٰ أَمْرِهِ وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک رسول اللہ وسلم علیک یا نبی کرم کیجے دوریوں نے مارا ہے یا نبی کرم کیجئے دوریوں نے مارا ہے محبت نہ جڑا شعر پڑھے گا جلدی مدینے شریف جائے گا یا نبی کرم کیجئے دوریوں نے ہم کو تو فقط آقا بس آپ کا سہارا ہم کو تو فقط آقا بس آپ کا سہارا ہر گھڑی رلاتا ہے بھولتا نہیں مجھ کو ہر گھڑی رلاتا ہے بھولتا نہیں مجھ کو مصطفیٰ کی نگری میں وقت جو گزارا ہر گھڑی رلاتا ہے بھولتا نہیں مجھ کو بھولتا نہیں مجھ مصطفیٰ کی نگری میں وقت جو گزارا ہے
جی مصطفیٰ کی نگری میں وقت جو ہر گھڑی رلاتا ہے، بھولتا نہیں مجھ کو مصطفیٰ کی نگری میں وقت جو گزارا۔ اور جب بندہ اٹھے ہوئے تو کی کہتا ہے مصطفیٰ کا کاشانہ سامنے ہے آنکھوں کے، مصطفیٰ کا کاشانہ جی سامنے ہے آنکھوں کے۔ آج تو بلندی پر بخت کا ستارہ، آج تو بلندی پر بخت کا آ گئے خبر لینے، مصطفیٰ مدینے سے، آ گئے خبر لینے مصطفیٰ مدینے سے۔ جب کسی بھی امتی نے درد سے پکارا، ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، جب کسی بھی امتی مشرق وچ ہوئے یا مغرب وچ ہوئے، شمال وچ ہوئے یا جنوب وچ ہوئے، جب کسی بھی امتی درد سے آ گئے خبر لینے مصطفیٰ مدینے سے، جب کسی بھی امتی نے درد سے پکارا، ہر گھڑی رلاتا ہے، بھولتا نہیں بھولتا نہیں مجھ کو مصطفیٰ کی نگری میں وقت جو اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، کتھے کنان دے ہنیرے کھو دیاں راتاں، کتھے ہتھاں پیراں چ بیڑیاں تے زنجیراں، کتھے بازاراں چ وکنا، تے فرمایا ہن اساں اپنے یوسف نو مصر وچ عزت والا رہنا نصیب کیتا۔ شان والی زندگی، وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، تاکہ اسی اپنی یوسف واسطے او خواباں دی تعبیر دس کے مزید عروج تے پہنچن دے ویلے قریب لے آئیے۔ واللہ غالب علی امرہ، اللہ اپنے معاملے تے غالب ہے، ولکن اکثر الناس لا یعلمون،
اکثر بندے نہیں جانتے، اللہ اپنی قدرت غالب رکھتا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے افرس الناس ثلاثہ، تیناں بندیاں نے بڑی عقل مندی دا مظاہرہ کیتا ہے۔ العزیز حین تفرس یوسف وقال لامرأتی اکرمی مثواه عسى ان ينفعنا۔ حضرت امام حاکم نقل فرماندے جناب عبداللہ ابن مسعود کا فتویٰ کہ عزیز مصر نے یوسف علیہ السلام نے جدو وکتیاں ویکھیا نا تے پہلی نظر نال پہچان لیا کہ یہ کوئی معمولی شے نہیں، نفع والی شے ہے۔ فرماندے نے عزیز مصر دی عقل سی، اچھی عقل سی۔ دوسرا اللہ اکبر، جنہ موسیٰ علیہ السلام نو خوہ چوں پانی کڈ کے بکریاں نو پلاندیاں ویکھیا تے باپ نو کہندیاں یا ابا تستاجر ہو، ابا تو کہندا سے بندہ رکھنا بکریاں چارن لئی، تے ایدے تو نیک کیڑا ہو سکدا ہے؟ حضرت ابن مسعود فرماندے نے شعیب علیہ السلام کی بیٹی نے بڑی فراست کا مظاہرہ کیتا، دور تک نظر گئی کہ میرے باپ نے بندہ تے رکھنا ہے، یہ ہو جا نیک کتوں لبے گا۔ تیسرا حضرت عبداللہ ابن مسعود فرماندے کہ جیڑا عقل منداں دی نظر وچ بڑا اعلی فیصلہ ہے ہوے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جیڑا اپنے بعد خلیفہ عمر فاروق اعظم نو بنا دیتا ہے، یہ بڑی اعلی فراست سی۔ رب العالمین فرماندا ہے ولما بلغ اشدہ، یوسف علیہ السلام جوانی دی دہلیز تے قدم رکھیا، جدوں کھوت ڈگے نے ادو بچپن ہے، ہن وکدیاں مکاندیاں تے ملکاں دے پینڈے کردیاں، جدوں عزیز مصر دے گھر نے ہن جوانی دی دہلیز تے قدم رکھیا، اللہ فرماندا ہے آتیناہ حکما وعلما، ہن اسی اپنے یوسف نو حکومت عطا فرمان دا پروگرام بنایا۔ دوسرا مفہوم ہے نبوت فائد فرمان لگے، وعلما تے شریعت دا علم دین لگے، وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ نا کوئی ہور بھی انج صبر بخائے گا تے اسی انج نوازاں گے۔ فرمایا یہ نہیں کہ ساڈا احسان تے فضل تے کرم ادو تک کسی نہیں، آئندہ بھی صبح قیامت تک جدوں کوئی صبر تے وفا تے صدق تے صفا بخائے گا اسی ہوا فی بیتہا عن نفسہ وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ انہ ربی احسن مثوایا انہ لا یفلح الظالمون۔ جیڑی عورت دے گھر وچ آپ رہندے سن انہیں آپ ول توجہ شروع کر دیتی، آپ دے دل نو اپنے ول متوجہ کرن دی کوشش شروع کر دیتی، تے خاص خلوت وچ ملاقات کرنے واسطے کمرہ در کمرہ 8 کمرے بنوائے۔ 8ویں کمرے وچ عزیز مصر نو ایک کہہ کے کمرے بنوائے میں بہتے پردے وچ جا کے اپنے معبود بت دی عبادت کرنی۔ 8ویں کمرے وچ بت رکھایا، نے پوچھا ایتھے وہ رکھ کے دی پوجا کر لے، کہن لگی بہتا
پردے تنہائی چ مینوں عبادت دا مزہ آئے گا. 8ویں کمرے چ بت رکھوایا جدی عبادت کرنی. رب العالمین دا قرآن فرماندا ہے یوسف علیہ السلام نو بہانے نال اس کمرے چ بلایا تے ہر دروازے نو تالا لاندی گئی. وغلقت الابواب 8 دروازیاں نو تالے لا دیتے. وقالت حیت لک 8ویں کمرے جا کے کہنے لگی یوسف میرے وال آؤ. قالا معاذ اللہ آپ فرماندے نے اللہ دی پناہ انہو ربی تیرے شوہر نے مینوں پالیا ہے وک دے نو خریدیا ہے. ایک باری سونا نال تول کے دیتا ہے ایک باری چاندی تول کے دیتی ہے ایک باری درم و دینار ایک مرتبہ جوہرات ہیرے تے موتیاں دے ہار تول کے دیتے نے ایک مرتبہ امبر کستوری دے ڈھیر تول کے دیتے نے ایک مرتبہ ریشم دے تھان تول کے دیتے نے. ایڈا مہنگا خریدیا ہے اینا مینوں نوازیا ہے اینی اچھی خدمت کیتی میں او دے گھر وچ خیانت برہان ربی یہ اپنے رب دی دلیل نہ ویکھ لیندے. عورتاں دے جدے حسن دا ثانی نہیں منع کرنے والا کوئی نہیں. اللہ فرماندا ہے یوسف علیہ السلام نے اپنے رب کی برہان دی. پہلی برہان کی سی چھت وال نظر اٹھائی یوسف علیہ السلام اوتھے لکھیا سی لا تقربوا الزنا بدکاری دے قریب نہ جاؤ جے اے برے لوکاں دا کام ہے. ایک کے دلیل ویکھی زلیخا جدوں 8ویں کمرے چ 8واں تالا لا کے آپ ول متوجہ ہون لگی ایک وڈی ساری چادر لئی بت نو کجن لگ پئی. فرمایا زلیخا اے کی کرنی کہن لگی میرا معبود ہے استحیی من الہی اپنے معبود کو شرم آندی ہے معبود کو شرم اس واسطے کجن لگیاں. فرمایا اچھا تو جھوٹے معبود کو شرم کرے جڑا نہ کھاوے نہ پیوے نہ بولے نہ ویکھے نہ سنے تے میں سچے معبود کو شرم نہ کراں. تو جھوٹے معبود کو شرم کرے تے میں سچے معبود کو نہ کرا. اللہ فرماندا عورت نے ارادہ کر لیا یوسف بھی ارادہ کر دے جے دلیل نہ ویکھ دے. دلیل کی سی تیسری دلیل جڑی ویکھی او جڑے زلیخا نے 8 کمرے بنائے ہر کمرے ایک روشن دان سی. 8ویں کمرے دے روشن دان تے نظر پئی حضرت یعقوب علیہ السلام اپنی انگلیاں دنداں چ رکھ کے فرماندے نے یوسف اساں تیرے ہجر وچ نہ رب نو فراموش کیتا ہے نہ تینو فراموش کیتا ہے. جے تو سانو بھی یاد رکھیا تے رب نو بھی یاد رکھ. اللہ کریم فرماندا دلیل ویکھ لئی یوسف علیہ السلام کذالک لنصرف عنہ السوء والفحشاء. اللہ فرماندا اساں آپ ارادہ کیتا
یوسف تو گناہ تے بے حیائیاں نو دور ہی رکھیے انہو من عبادنا المخلصین. یہ ترجمہ سن کے جڑا جنہ اونچی سبحان اللہ آکھے گا یوسف علیہ السلام دی پاک دامنی وچ انہوں خیر ملے گی. اللہ فرماندا سی یوسف دی عبادت کیوں نہ کر دے، ساڈا خاص بندہ سی، خاص ساڈا مخلص بندہ سی، مخلص ساڈے میں خالص پیار کرنے والا سی. او پرانے کھواں تے پرانیاں ڈلاں دے وچ بھی سانو نہ بھولے. حضرت یوسف علیہ السلام نے ویکھیا تالے لگے نے، بڑے پکے تالے. ایک نظر رب العالمین دی بارگاہ ول توجہ کی تھی، دل دے وچ پوچھیا مولا تالے نے تے قدرت نے کی فرمایا؟ سنو، قدرت نے فرمایا دوڑ وکھاں تو پیارے یوسف، دوڑ وکھاں تو پیارے یوسف، تے میں تالے توڑ وکھاواں. میرے پیارے دوڑنا تیرا کام ہے، دوڑ وکھاں تو پیارے یوسف، تے میں تالے توڑ وکھاواں. کالے خوہ وچ جویں بچایا اج بھی آپ بچاں. تے نیکاں بندیاں دیاں مولا دیوے آپ گوائیاں. چودھری ہوئے تو پیسے کی ضرورت کسی کو اپنی نیکی کی گواہی دوا لے گا، باپ پتراں کو دوا لے گا، استاد شاگرداں کو دوا لے گا، مرشد تے مریداں کو دوا لے گا، یار یاراں کو گواہی دوا لے گا. لوگ اپنی تعریف دے بینر لکھ لیندے، کارڈ چھپا لیندے، اشتہار بنوا لیندے، دیواراں تے اپنے چرچے لکھوا لیندے. ووٹاں دے دناں وچ ٹھیٹ تے بے شرم ہو کے پرلے تھلے تے چول بندے ہوندے نے تے اپنی تعریفاں ہاتھی لکھوا لیندے. نہ بوتھیاں نہ کلاں نہ شکلاں وچ ویکھو جڑے بورڈاں دے چہرے بنے نے، چہرے ہیں ویکھن دے قابل. یہ قائد بنے پھردے نے قوم دے، بوتھیاں مصطفیٰ دے طریقے دے مطابق نہیں، یہ قوم دی قیادت کرن گے. نیکاں بندیاں دیاں دیندا مولا آپ گوائیاں، فضل اپنے تھی محبوباں دے آپ اونچائیاں. نبیاں دا اللہ دی بارگاہ جڑا ہوندا نا ایمان، وہ یقین دی حد تک ہوندا ہے. اللہ یقین والا، وہ ڈاواں ڈول نہیں ہوندا. سامنے تالا لگیا ہوئے تو کون دوڑدا تالے وال؟ فائدہ کوئی نہیں. لیکن جناب یوسف علیہ السلام ان یقین نال دوڑے نے جویں تالا بھی کوئی نہیں، دروازہ بھی کوئی نہیں. دوڑے نے اس طرح ہاتھ اگے کیتا ہے، تالا بھی ٹوٹ گیا، بوا بھی کھل گیا ہے. دوسرے کمرے دا تالا دروازہ وہ بھی کھل گیا، سارے کمریاں دے دروازے کھل گئے، تالے ٹوٹ گئے. اللہ فرماندا ہے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ. دونوں دروازیاں وال دوڑے. زلیخا دوڑ کے آپ پھڑن دی کوشش کی، موڈیاں دے کولوں قمیض نو ہاتھ پیا، قمیض پھٹ گئی. والفیا سیدہا لدى الباب. زلیخا دا شوہر آخری دروازے کول کھڑا ہے، حیران کن منظر ویکھیا. یوسف اگے اگے، زلیخا پیچھے پیچھے. ہن قبل اس دے کہ شوہر بیوی نو تانا دے، قبل اس دے کہ شوہر بولے
زلیخا کہنے لگی ما جزاء من اراد باہلک سوءا الا یسجن او عذاب علیم. زلیخا کہنے لگی اپنے شوہر نو کی سزا ہے اودی، کی سزا ہے اودی جیڑا تیری گھر والی نال برا ارادہ کرے، کی سزا ہے اودی، کی سزا ہے؟ خود ہی سزا تجویز کر دیے الا ان یسجن. یہ بھی دل میں میرا شوہر غصے چ آ کے تیرے قتل نہ کر دے، کیا ہاں صرف قید کر دیتا جائے، ماریا نہ جائے، قید کر دیتا جائے، ماریا یا کچھ سزا دے لو ہلکی پھلکی. جا انہیں گل کی نبیاں دی ویکھو گفتگو. جناب یوسف علیہ السلام دی گل سن کے وہ نہ مخاطب ہوئے نہ متوجہ ہوئے، چہرہ ڈھلے تے عزیز مصر نو کہندے نے ہے یا راودتنی ان نفسی. اپنی صفائی چ گل نہیں کیتی، صرف اتنا فرمایا ہے اے آپ میرے دل نو اپنے ول کھچ دیے، میں نہیں آکھے لگدا. جہاں اپنی انی گل کیتی اللہ نو نبیاں دی پاک دامنی نو داغ لائے وارا نہیں کھاندا. قرآن فرماندا ہے نال ہی آخری دروازے دے باہر زلیخا دا پانجا سی کہ خود بے اولاد سی، شوہر اہل نہیں سی. بہن نے آخیا زلیخا تیری اولاد کو نہیں، میرا پتر لے جا. پنگوڑے وچ 2-3 مہینے دی عمر. اللہ فرماندا وا شاہد شاہد من اہلھا. زلیخا دا رشتہ دار بچہ پنگوڑے چ بولیا ان کانا قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین. دو تین مہینیاں دا بچہ کہندا جے یوسف دی قمیض اگوں پاٹی ہے، جے یوسف دی قمیض سینے تو پھٹی ہے تے پھر اے سچی ہے، یوسف نہیں سچا. وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ. بچہ بولیا 3 مہینے دا کہنے لگا جے قمیض پچھو پاٹی ہے یہ جھوٹ بول دی ہے، یوسف سچا ہے. اچھا تے نقطہ سنا، بچے جڑی گواہی دیتی پہلو ان دی گل کیتی کہ جے قمیض اگوں پھٹی تے عورت سچی، جی پہلے جملے چ کہندا نا عورت جھوٹی تے ہو سکدا دی میں کہنا بیٹھ جا چپ کر سانو جھوٹیاں کرن لگا. بچے نے پہلو انج گل کیتی جے قمیض اگوں پھٹی ہے تے سچی ہے، جے پچھوں پاٹی ہے تے جھوٹی ہے، جے قمیض پشت تو پھٹی ہے اے جھوٹ بول دی ہے، یوسف سچا ہے. فلما رأى قمیصہ، ہن قمیض تے فیصلہ ہون لگا. عزیز مصر نے غور نال ویکھیا قمیض تے قمیض پشت تو پھٹی پچھوں پھٹی ہوئی ہے. قمیض ویکھدیا نال عزیز مصر کی کہندا یوسف آرد عن ھذا، او یار گلا نہ کریے دا چھڈ، دفع کر یوسف دفع کر. تے پھر عزیز مصر زلیخا نو کہنے لگا واستغفری لذنبک، اپنے گناہ دی معافی منگ یوسف کو اپنے گناہ دی معافی منگ کر، معذرت
کر معذرت انا کے کنتے من الخاطئین، منگ معافی۔ نالے بھی کیا سی جدو قمیض انہوں نے ویکھیا پیچھے پڑی تے کہندا انہو من قید کننا، او بیویو تواڈا مکر ہے، ان قید کننا عظیم، تواڈے مکر بڑے وڈے نے۔ غور کرو، شیطان دے بارے وچ اللہ فرماندا ہے شیطان دا مکر کمزور ہے، تے عورت دے بارے وچ اللہ فرماندا ہے عورت دا مکر بڑا وڈا ہے۔ آج عورت بے پردہ ہو گئی، بے لگام ہو گئی، رچھڑیاں بھیڈاں بکریاں وانگوں ننگے منہ لے کے بازاراں وچ پھر دی، شوہر بے غیرت ہو گیا، باپ بے ضمیر ہو گیا، بھرا بے شرم ہو گیا، غیرتاں دے جنازے اٹھ گئے۔ اور تو تہاڈا مکر بڑا وڈا ہے۔ یوسف دفع کر سو، زلیخا منگ معافی، تو گناہگار ہے۔ خیر وہ وقت لنگ گیا، قرآن فرماتا ہے وقال نسوۃ فی المدینہ، شاہی بیگمات کہن لگیاں، وزیراں امیراں دیاں بیویاں کہن لگیاں امرۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ شہر دیاں بیبیاں کہن لگیاں ویکھو نہیں وزیر اعظم دی بیوی، نہیں ویکھو وزیر اعظم دی بیوی، نہیں بردے تے مر گئی، نہیں وکدے غلام تے مر گئی، وکدا سی جنوں خریدیا او دے تے مر گئی، او دی محبت دے دل وچ گہری ہو گئی، اسی ویکھنے آ کہ او دی محبت وچ پاگل ہو گئی۔ سنو قرآن، یہ اللہ کریم فرماندا پیا، رب دا کلام سچا، جڑا سچا منگا تے اللہ کیا آکھیا سبحان اللہ۔ اللہ فرماندا ہے فلما سمعت بمکرہن، جدوں زلیخا نوں اطلاعاں ملیاں کہ بیبیاں انج بولدیاں میرے بارے، گھراں چ چودھریاں امیراں وزیراں دے گھراں وچ بیبیاں میرے بارے چ چھ مگوئیاں کردیاں، ہن وزیر اعظم دی بیوی، اللہ فرماندا ہے وارسلت الیہن، زلیخا نے ساریاں نوں دعوت تے بلایا، وَآتَتْ لَهُنَّ مُتَّكَأً وَآتَتْ كُلَّ وَاحِدَةٍ مِّنْهُنَّ سِكِّينًا، دیواراں نال گدے بچھا دیتے، تکیے رکھ دیتے، چودھریاں وزیراں میراں دیاں بیویاں آئیاں، ٹھواں لا کے بہ گئیاں، امیر عورتاں سن، سامنے پھل والیاں ٹوکریاں رکھ دیتیاں، حالانکہ جدوں پراؤنیاں نوں پھل دتا جائے 10-15 پراؤنے ہون تے ایک ادھی چھری کافی ہوندی، زلیخا وکھریاں وکھریاں چھریاں ہر عورت نوں پڑھائیاں۔ وَآتَتْ كُلَّ وَاحِدَةٍ مِّنْهُنَّ سِكِّينًا، وکھری وکھری عورت نوں وکھری وکھری چھری دتی۔ جدوں عورتاں ایک ایک سیب پھڑیا، چھریاں سیباں تے رکھیاں، سنو قرآن، قالت اخرج علیہن، زلیخا اس کمرے دے وہ وچ کھلوتی ہے، ادھر یوسف تے بھی نظر پے، ادھر عورتاں، جدوں عورتاں چھریاں سیب تے رکھیاں، زلیخا کہندی جے اے تاجدار ذرا نکلو سامنے، ذرا سامنے گزرو۔ حضرت یوسف علیہ السلام سامنے تو گزرے۔ سنو قرآن، اللہ فرماندا ہے فلما رأیناہ اکبرنہ وقطعن ایدیہن
وقلنا ہاشا ہاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ یوسف نو ویکھیا تے عورتاں بڑائی بیان کرن لگیاں، یہ تے بڑی عظیم شخصیت ہے، نالے تعریف دے جملے منہ تے نالے ہاتھ کٹ لے۔ وقلنا حاشا للہ، کہن لگیاں اللہ دی سو ما ھذا بشرا، اے بشر نہیں، اے بندہ نہیں، ان ھذا الا ملک کریم، اے تے کو بڑی عزت والا فرشتہ ہے۔ دیکھیا نا اللہ دی قدرت دیکھا، او قمیض یوسف علیہ السلام نے پائی کھوج سٹ کے تے آگے کہندے نے بھیڑیا کھا گیا، تے قمیض بولن رہی ہے کہ نہیں؟ یعقوب بندے نے کڈا نہیں مہربان بھیڑیا، قمیض نو دند ہی نہیں لایا، قمیض ثبوت بنن رہی۔ اللہ اکبر، ادھر بھی قمیض پاک دامنی دا ثبوت بنن رہی۔ بچہ گواہی دینے جڑے بچے بول دے کتب تاریخ اسلام وچ جڑے بچیاں بچپن چ گل کیتی ہے، ساڈے نبی پاک علیہ السلام بچپن چ بولے، پنگوڑے چ ماں دی گود وچ۔ حضرت یحییٰ علیہ السلام نے کلام کیتا ہے، حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود چ کلام کیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام نے ماں دی گود چ کلام کیتا ہے، حضرت مریم نے ماں دی گود چ کلام کیتا ہے۔ او جریج جڑا عبادت خانہ جنگل چ بنا کے عبادت کردا سی، تے ماں سدن آئی نماز پڑھن دے، ماں نے کیا وے جریج ہن نماز دی وجہ تو جواب نہ دیتا، تے ماں غصے جا کے کہن لگی، ماں نو نہیں پتہ نماز پڑھدا ہے، دوسری منزل تے سی منارہ چبارہ، ماں تھلے کھلوتی، ماں کہن لگی میری گل دا جواب نہیں دیتا، جنی دیر تک بدکار عورتاں دا منہ نہ ویکھ لویں گا تو مرے گا نہ۔ اوتھے ایک بکریاں چراندا سی بندہ، کوئی آوارہ عورت دے نال ملی، نجائز بچہ جنیا، وقت دے بادشاہ دے ہاں پیش ہوئی، کدا بچہ ہے؟ او جڑا عبادت گزار ہے اودا، اس عبادت گزار دے ہاتھ پیچھے بن کے بادشاہ دے دربار چ لیا، او بی بی بچہ چک کے جھولی چ بادشاہ دے دربار چ بیٹھی، جریج کولوں دی لنگیا، بادشاہ پوچھدا ہے اے بچہ کدا ہے؟ وہ کہندا اسی کیوں دسیے، یہ بچے نو پوچھو۔ وہ بچے نے دسیا کہ یہ تے پاک دامن ہے، وہ فلان چروائے دی کرتوت میں۔ ایک وہ بچہ جی ماں بچے اپنے بچے دودھ پلاندی سی تے لوگ ایک عورت نو لے کے لنگے، تے ماں نے کیا اس عورت ورگا میرا بچہ نہ بنے، گھوڑے تے سوار بندہ لنگیا تے ماں کہندی اے ورگا میرا بچہ بنے، تے بچہ بول کے کہندا یا اللہ مینوں گھوڑے سوار ورگا نہ بنائی، اس عورت ورگا بنائی۔ اور ایک وہ بچہ فرعون نے اپنی بیٹی دے والاں چ کنگھی کرنے والی عورت نو دے پتراں سمیت آگے جو سٹیا سی نا، تے چھوٹا پتر دی گود چ کھو کے سٹن لگے نا، تے جدوں نے تیل چ ڈبیا نا، کھول دے تیل چ، تے تیل چ ڈبکی لا کے کہندا اماں اینی درد کو نہیں ہوندی، ڈری کوئی نہ، ایویں پرواہ نہ کری، حق دی رات جان قربان کرن دی لذت زیادہ ہے تے تکلیف تھوڑی ہے۔ ایکو بچہ سرکار نبی پاک علیہ السلام سفر وچ سن، چھوٹا جہا بچہ سرکار دی بارگاہ چ پیش کیتا، سرکار اس بچے نے پوچھدے نے میں کون ہاں؟ نہ تسی اللہ دے رسول ہو؟ عورتاں نے ہاتھ کٹ لے، خون دیاں ندیاں چل گئیاں، تے عورتاں نو ہوش ہی نہیں، ہتھاں ول نہیں ویکھن ڈیاں، اس دروازے ول ویکھن ڈیاں جتھوں بدر منیر نے ایک جلوہ وکھا کے پردے تے چلے گئے نے۔ سنو قرآن، قالت فذالکن الذی لمتننی فیہ، زلیخا کہندیاں نہیں یہ ہوئی جے جدے مینوں تانے دیندیاں ہو، یہ ہوئی جے دیو جواب نی گم ہو گئی ہو، تے کریو سچ نتارا جس دے مینوں علامے دیو،
اے ہوئیو چمکارا اٹھ ویکھو فنا ہو گئی کوئی بولے سخن علاوے دل پر دے دیدار نو تک دیاں نظر کیویں جل جاوے نی کون وڈیری صبراں والی کون وڈیری صبراں والی کون وڈیری صبراں والی تے صبر وکھاون والی اٹھے تواڈے چ جڑی آندی مرچ بڑا صبر تے ہن سر تو نہیں چکدی ایک ہور جملہ بولیا کہندی تسی کہندے بردے تے مر گئی ہے دسو مینوں اے شہنشاہ کہ یا ہے بردا بولو سچ نتارو نی میں بردے نو سر چڑھایا تسی تے سروں اتارو مینوں ماندیاں سر نے بردے نو سر چڑھایا تے تسی تے سروں اتارو نا ہن موڑیو نی رخصت ہو جاوے صبر دلاں دا سار شرما جان دیاں نو اٹھ گھیرو ویکھو اٹھ نظارہ عقلاں والیو صاحب شرمو شرم کرو کچھ عقلاں وسدیاں کیوں کر دل دے اندر محبوباں دیاں شکلاں اج دسو مینوں اتارو اپنے سر تو اتارو لگا کی کہندی خوش کرو نہیں تانوں اجے ہتھاں ور دھیان نہیں کہ ہاتھ تے ویکھو اپنے انگلاں کٹ گئیاں پتہ نہیں چلیا اعلی حضرت امام اہل سنت فرماندے نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا مصر دے تے عورتاں دیاں انگلاں کٹیاں لیکن ادھر سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب ادھر عورتاں انگلاں کٹنیاں نہیں سن چاہندیاں کٹ گئیاں کٹنا نہیں سن چاہندیاں کٹ گئیاں پر ادھر لوگ قصدن کٹاندے نے سارا مصطفیٰ دے نات اللہ اکبر جدو ہوش آئی عورتاں کہن لگیاں تو لے کھاں تیرا رونا تونا حق بجانب یہ شکل ہی ایسی نہیں ہن سانو تیرے نال ہمدردیاں پیدا ہو گئی ہیں سانو موقع دے اسی اینوں سمجھانیاں واں اسی سمجھانیاں واں ایک ایک عورت شاہی بیگمات وچوں سمجھان لگی پر جڑی سمجھان لگدی ہے نال اپنے آپ ول دعوت دیندی تے نال دھمکی دیندی جیل وچ جانا پئے گا اللہ دا قرآن فرماندا ہے جدوں ساریاں بیوی اس کمرے چ گئے سجدے چ پے گئے چیخاں نکل گئیاں تے کی عرض کیتا اللہ دی بارگاہ چ قال رب السجن احب الی مما يدعونني ان لم تصرف عني كيدهن اصب الیہن واکم من الجاہلین اے میرے اللہ جدھر یہ عورتیں مینوں بلاندیاں نے اودے نالوں قیدی بننا مینوں پسند ہے جیلاں کٹ لواں گا جس بے حیائی اور بدکاری والے یہ بلندیاں نے ادھر نہیں جاواں گا رسول کریم کہیے صلی اللہ علیہ وسلم فرمایا سبۃ یذلھم اللہ فی ظل عرشہ یوم لا ظل الا ظلہ او ستاں قسماں دے بندے جنہاں نوں اللہ اپنی عرش دی چھاں نصیب کرے گا عدل کرنے والا بادشاہ او جوان جدی جوانی عبادت چ گزری وہ بندہ جنہوں مسجد نال پیار ہے وہ دو بندے جڑے آپس سے بغیر لالچ تو محبت کرن
او بندہ جنوں حسن والی تے دولت والی عہدے دار عورت بلائی ول گناہ ول بلاوے، عہدہ بھی ہوے، حسن بھی ہوے، دولت بھی ہوے، پھر گناہ ول سدے تے بندہ یہ کہہ کے اگے تر پہ انی اخاف اللہ، مینوں اللہ دا خوف آندا ہے۔ فرمان نبی دا مطلب ہے اس نوجوان دی اور کوئی نیکی نہ بھی ہوئی، اور ایک نیکی بھی نہ ہوئی تے نیکی اللہ دی عرش دی چھاں تھلے کھڑیاں کر دے گی۔ حضرت محدث ابن جوزی نقل فرماندے ایک بندہ جڑی محفل وچ آوندا سی او دے جسم چ آنے والی خوشبو ہر پاسے چھا جاندی، بڑے بڑے عطر پسند لوگ حیران ہو کے پوچھدے نے او نوجواناں اساں کسے عطر فروش دی دکان نہیں چھوڑی، اساں کسے عطر نو نہیں چھوڑیا مگر استعمال کیتے، پر تو جدوں اونے ساڈیاں خوشبوواں مغلوب ہو جاندیاں نے، تیری خوشبو ہر شے تے چھا جاندی ہے۔ اوے اس دیس دا پتہ دسیں، اس بازار دی خبر دیویں، اس دکان اس عطار دا پتہ دے، اس عطر فروش دی دس پا جتھوں تو خوشبو لینا ہے۔ وہ نوجوان کہنے لگا پیدا کرنے والے رب دی قسم میں تے عطر نہیں کدی خریدیا، میں نے کسی عطر فروش دی دکان دا نہیں پتا، میرے کول کوئی خوشبو نہیں کوئی عطر نہیں۔ لوگ کہنے لگے اسی سمجھدار بندے تیرے سامنے حلفن بیان کرنے ہاں، اسی تیرے مقابلے چ بڑیاں قیمتی خوشبوواں لے کے آنے ہاں، پر جدوں تو اونے ساڈیاں خوشبوواں دا پتہ نہیں لگدا، تیری خوشبو چھا جاندی ہے۔ او نوجوان دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، کہنے لگا او لوکو جے سننا چاہندے ہو تے سنو، میں نوجوانی دا عالم تے میں ایک کپڑے دی دکان تے مزدوری کردا سا، کپڑے دی دکان تے کام کردا سا، ایک امیر عورت نے اپنی نوکرانی بھیجی کپڑا خریدنے واسطے، وہ وڈیری عمر دی مائی انہیں کپڑا خریدیا تے دکان دے مالک نو میرے والے اشارہ کر کے کہندی اے اپنے اس منڈے دے ہاتھ چکا کے میرے نال بھیج دے، نالے پیسے بھیج دینی، نالے کپڑا زیادہ میرے کو نہیں چکیا جائے گا۔ وہ نوجوان واقعہ بیان کر دے، انہاں اللہ دے نیک بندیاں نو مسجد وچ بیٹھ کے جدوں میں اس نوکرانی دے نال اس امیر عورت دے گھر گیا، اس عورت نے میرے وال ویکھیا تے فریفتہ ہو گئی، دروازے بند کرا دیتے، مینوں کہن لگی میرے تو بغیر اور کسی پاسے توجہ نہ کر، آ روکنے والا کون نہیں، ٹوکنے والا کون نہیں، منع کرنے والا کون نہیں، میرا حسن میری دولت میرا مکان میری جائیداد تیرے نام، میرے والا متوجہ کر۔ انہیں ویکھیا اتھوں بچن دی راہ کو نہیں، اتھوں نکلن دی جگہ کو نہیں۔ وہ اس عورت نو کہن لگا میں باتھ روم جانا ہے، پہلے باتھ روم جانا ہے، بیت الخلا جانا ہے۔ نوکرانیاں نو کہن لگی نی کی ویکھ دیو، نی تواڈا سردار ہے انہیں بیت الخلا جانا نو لے جاؤ۔ نوکرانیاں دوسری منزل تے بیت الخلا دا پتہ دسیا، ہن بیت الخلا وچ گیا، ہن بیت الخلا وچ گیا تے سوچیا میرے حسن تے اے عورت مر گئی ہے، اچھا یہ مینوں گندگی ول بلان لگی ہے، تے گندگی تے بڑی بری بات ہے، اس گندگی نال تے یہ گندگی چنگی ہے۔ ہن جڑا اپنا گند سی پخانے والا ہتھاں نال لیا، اپنے منہ تے مل لیا، اپنے سر تے مل لیا، اپنے چہرے تے مل لیا، ہن او دے سامنے گیا تے او کہن لگی نی پاگل نی ویکھو پاگل مجنون، پھڑو اینوں باہر سٹ آؤ۔ او نوجوان اللہ دے بندیاں نوں دسدا او دیاں نوکرانیاں مینوں ہتھاں پیراں تو پھڑیا تے باہر باغ جو سٹ آئیاں، او تے چشمہ سی، میں او دے پانی نال غسل کیتا، اپنے کپڑے دھوتے، کہندا اے وقت دے علماء اے وقت دے اولیاء۔ اس دن تو بعد میں کدی خوشبو نہیں لائی، میں جدھروں جانا لوگ آندے نے تیرے جسم دی خوشبو ہر خوشبو دے غالب آ گئی۔ یہ پاک دامن دیاں خوشبوواں نے بھائی نیکی سمجھ کے نیکاں دی گل انج نہیں جویں پڑھن دا حق نیکی سمجھ کے نیکاں دی گل کریا کر دامن اپنا نیکیاں دے نال بھریا، اے تذکرہ نیکاں دا دی شان خزانہ
سمجھ نجات دائے بے مثل بہانا او بے ادباں دے ویڑے انج بھی پڑھ سکنا ہے او بے شرماں دے ویڑے او بے شرماں دے ویڑے پیر نہ تریا کر نیکی سمجھ کے نیکاں دی گل کرے قال رب السجن احب الی اے اللہ جیل چنگی ہے جے تیری رضا دے اگے کالے خوہ وچ راتاں خوشی نہ کٹ لیاں نے اسی جیلاں بھی کٹ لاں گے پر جڑی بے حیائی والے بلندیاں ادھر نہیں جاواں گے ہن جیل وچ جناب یوسف علیہ السلام چلے گئے تے جیل دی واری سلاخاں والی کنان والے پاسے سارا دن ادھر منہ کر کے بیٹھے رہن پیاریاں دی یاد وچ ایک دن ایک تاجر ڈاچی سوار کنان والوں آیا ہے مصر وال جڑی ڈاچی تے بیٹھا ہے وہ ڈاچی دوروں یوسف علیہ السلام نو سیان لیا او دا مالک سوٹے مار دائے نہیں مڑ دی جدھر جانا سی ادھر جان دی بجائے جیل والے پاسے آوندی وہ جیل تقریباً 12 میل مصر تو باہر سی انہیں مصر شہر تے جانا ڈراچی جیل والا آوندی اللہ اکبر نور نبی دا برکے وچوں اسی تے کی ماننے مولوی عبدالستار غیر مقلد ہے دیکھو لکھ دا نور یوسف دا برکے وچوں ویکھ لیا اس دوروں نور یوسف دا برکے وچوں ویکھ لیا اس دوروں دوڑی شوق زیارت کارن جلوہ لین حضور جیل دے کول آ کے مریداں ہر سلام کر کے ڈاچی جیل دیاں سلاخاں کول بہ گئی تے یوسف علیہ السلام دے سامنے یعقوب علیہ السلام دا حال بیان کرن لگ پئے آپ ہر ویلے برکے چ رہندے سن مولوی عبدالستار لکھدا برکے وچوں نبی دا نور ڈاچی ویکھ لیندی او جے یوسف دا نور ڈاچی من دیے او اونٹھو تسی بھی من لو اجے نہیں منے جے یوسف دا نور ڈاچی نو نظر ہوندا تے تانوں مصطفیٰ دا نور اگے بھی نظر نہیں آوندا وہ تاجر یوسف علیہ السلام دے سامنے ڈاچی نو ویکھ کے تے کٹن ڈیا زمین نے وہ پیر پھڑ لے تنس گیا رون لگ پیا آپ فرماندے نے تو ڈاچی نو نہ مار زمین تینوں نہیں مار دی یہ ساڈے نال ایک عقیدت رکھ دی تے تو مینوں مارنا آندا معافی دے دے ہن نہیں ماردا زمین نے چھڑ دیتا آپ فرماندے نے او مردہ کتھوں آیا ہے کنان وچوں آیا حضرت یوسف فرمان لگے تو اڈے کنان شہر وچ ایک بڑی شان والا رخ سی او دس مینوں کتنے ڈال سلامت اس دے ٹہنیاں اس درخت دیاں کنیاں ٹہنیاں باقی نے تے کنیاں ٹوٹ گئیاں نے کتنے ڈال سلامت اس دے تے دس کتنے ہو گئے فانی جے تو کنان شہر وچوں آیا وہ دس کچھ پتا نشانی وہ ڈاچی سوار کہندا کہہ دیا میں گل سمجھ گیا او رخ یعقوب علیہ السلام او دیاں سونیاں 12 شاخاں سن ایک ٹوٹ چکی ہے بڑے سال ہو گئے نے بگیاڑ کھا گیا انہوں اس دن تو وہ رخ سک گیا ہے رو رو کے او تے ہریالیاں ختم ہو گئی ہیں یوسف علیہ السلام برکے چ روندے نے پے انہوں نہیں پتا ہے او ہوئی ٹانی ہے جدی ٹٹن دی میں گل کرنا پیا یوسف علیہ السلام فرماندے نے او مرد کدھر آیا ہے
کنان دا پینڈا مصر تک کیتا ہی کی مقصد ہے تیرا؟ کہنے لگا تجارت کرنا آیا ہوں. فرمایا تجارت کرے گا تینوں کنا نفع ہوئے گا؟ انہیں دسیا مینوں اتنے پیسے ملن گے. آپ نے جو تو 20 گنا زیادہ قیمت والے اپنے سونے دے کنگن انہوں عطا فرما دیتے. فرمایا اے لے جا تے میرا ایک خط لے جا. یعقوب علیہ السلام نو میرا خط دے، اے تینوں جڑے کنگن دیتے نے یہ تے کچھ نہیں، جڑا انعام تینوں اتھوں ملے گا. یہ خود مولی عبد الستار لکھدا ہے، اجے بھی کہنے نبیوں کو پتہ نہیں. آپ نے خط لکھیا، صرف وہ ذکر سی کہ جی ایک پردیسی، ایک قیدی جنوں غم دیاں تے قید دیاں راتاں پردیس وچ آئیاں، سلام بھیجدا ہے تے ہر ویلے یاد کردا ہے، تہاڈی سلامتی دی دعا کردا ہے، ہر ویلے یاد کردا ہے. سورج چڑھدا ہوئے یا دوپہر دا ہوئے یا ڈبدا ہوئے، موسم سردیاں دا ہوئے یا گرمیاں دا ہوئے، ہواواں چلدیاں ہون یا میہ برسدے ہون، کسے ویلے تہاڈی یاد تو غافل نہیں جے. تے تساں جڑے سبق پڑھائے سن انہیں بھولے نہیں، انہیں یاد رکھے نے، انہیں حسن و جمال ٹھکرا کے دامن کی سلامتی نو محفوظ رکھیا جے. ان خط دے کے بھیجیا. او تاجر جان لگیا کہندا ہے او قیدی جے ابراہیمی شہزادہ یعقوب علیہ السلام پوچھے قیدی دا نام کی ہے؟ فرمایا اے پوچھن دی تینوں ضرورت نہیں، نہ غرض ہے نہ سانو نام دسن دی اجازت ہے. جا لے جا. ہن خاطر تے چرن لگا نا تے فرمایا دن دے ویلے نہ جائیں، جدوں لوکی سارے ستے ہون گے ادوں جائیں، ادوں جائیں. ہن رات دے ہنیرے چ گیا، دستک دیتی یعقوب علیہ السلام دے بوئے تے. آپ دی شہزادی حضرت زینب بند دروازے دے پیچھے کھلو کے پوچھ دیاں میں دستک دین والیا کون ہے؟ کہندا ہے حضرت یعقوب علیہ السلام نو ملنا ہے. آپ فرماندیاں وے پردیسیو لگدا تینوں انہاں دے حال دا نہیں پتہ، او تے دن دے ویلے ملاقات کرن دے قابل نہیں، اینے دکھی نے، اینے غم زدہ رو رو کے اکھاں دا حال ہو گیا. قیدی دی ایک درد مند دی خبر لے آیا. ایک گل سن کے یعقوب علیہ السلام تے غش طاری ہو گیا. اجے بھی پتہ نہیں، بے ہوش ہو کے گر گئے. ہوش آیا تے فرمایا بیٹی اس قاصد نو بلا میرے سامنے. ہن جدوں قاصد آیا تے سنو اسی تے اگے ہی مننے اللہ منن والے تے رکھے. مولی عبد الستار کی لکھدا ہے کہ لبیک یعقوب نبی نے کیا لبیک یعقوب نبی نے کہ کچھ مردہ مینوں بھیجیا اے جس کرما والے او کتھے دس میں وہ جڑے کرما والے بھیجے مینوں او دا پتہ نشان دس. اجے بھی نہیں پتہ. گویا اپنے اپنے مکان تے صبر دی منزلیں طے ہو رہی ہیں. آپ فرماندے او دس جڑا میرا کام کیتا ہی جیل چوں قیدی دا خط لے آندا ہی، دس مزدوری کنی ہے تیری؟ اجے بھی نہیں پتہ. کوئی کسی پردیسی دا پیغام جائے تو کوئی مزدوریاں دیندا، 10 مزدوری کنی؟ وہ قیدی کہندا حضرت میں اس تجارت دے سفر وچوں جنہ نفع کمانا سی او دے تو 20 گنا زیادہ قیمت والے سونے دے کنگن دے چھڈے نے اس قیدی نے. تے آپ فرماندے نے پھر دس میرے کول کوئی لینا ہی؟ وہ قاصد کہندا جی وہ قیدی مینوں کہندا سی جدوں دین تے آن تے انہاں نوں ورد کری جو دل کردا جے آپ ہی دے دیو. تے آپ فرماندے نے وہ قیدی دا خط لیاون والیا میں تیرے واسطے پہلی دعا اے کرنا اللہ تیرے تے نزا دا ویلا آسان فرمائے. غور کرو اج قبر دا موت دا دنیا تو روانہ ہون دا کسے نوں چیتا نہیں تے اللہ دے نبی دی نظر وچ نزا دے ویلے آسانی دا ہونا کڈا خاص مسئلہ ہے.
وہ قاصدہ میں دعا دینا تیرا نزا دا ویلا سوکھا ہوئے. حضور فرماندے نے مفہوم ہے حدیث کا، قرآن پاک دی آیت دا بھی مفہوم ہے. والنازعات غرقا، انہاں فرشتیاں دی قسم جڑے بندے دیاں رگاں وچ ٹبی مار کے وچ اتر کے جان کھچ دے. بندے دیاں ناڑاں جڑیاں چھوٹیاں نہیں وڈیاں، ہر ناڑ وچ اتر کے کھچ دے نے جان. انہاں فرشتیاں دی قسم. اج اس جان تے جوانی تے مان تے مالک دا چیتا بھول گیا، پتہ ہی کوئی نہیں، احساس ہی نہیں. اسے دور دے بارے میں فرمایا امت ایسا دور آن والا ہے دنیا نہ محبت کرن گے، آخرت نہ بھول جان گے، گھراں نہ محبت کرن گے، قبراں نہ بھول جان گے، مال نہ محبت کرن گے، حساب نہ بھول جان گے، بال بچیاں نہ محبت کرن گے، حور و غلمان نہ بھول جان گے، جاناں نال محبت کرن گے، جاناں دے مالک دا چیتا نہ رہے. کنی کنی آکڑ والے، کنے کنے چودھری، کنی کنی جائیداد والے، ٹینریاں دے مالک، فیکٹریاں دے مالک، مکاناں پلاٹاں جائیداداں دے مالک، آڑتاں دے مالک، مارکیٹاں دے مالک، کئی 100 ایکڑ زمیناں دے مالک، تکبر تے نخوت تے غرور نہ آکڑیاں تو ہونا چیتا ہی نہیں. تے یعقوب علیہ السلام فرماتے نے میں دعا کرنا تیرے نزا دا ویلا آسان ہو. تے دوسری دعا کرنا کی فرمایا کل جنت وچ میرا اللہ تینوں میرے کول رکھے گا. جنت وچ میرا اللہ تینوں میرے کول رکھے گا. ایک چھوٹا جہا جناب یوسف فرمایا سی لے قاصدہ جو میں دین لگا ہوں تو کچھ بھی نہیں، اب ایک علم غیب جو تین ادھروں ملنا وہی اصل دولت، اے تو کچھ بھی نہیں. سونے دے کنگنے نہ دکھی اسی دے جو تینوں یعقوب علیہ السلام دے دربار چ ملنا وہ سامنے کچھ بھی نہیں. جا تینوں اللہ جنت میں میرے کو جگہ عطا فرمائے گا، عزت والا لباس عطا کرے گا. تے پھر کیویں صبر کیتا، کیویں یہ بھی جدو جیل وچ گئے نا آپ پہلے دن تے قیدیاں نوں چاہ چڑھ گئے، ایڈا سونا قیدی جڑا بولے تے پھل چڑھ دے، جڑا بات کرے اسی ویلے دعا کیتی، اسی ویلے زنجیراں اتر گئیاں، دروازے کھل گئے تے کچھ قیدی آپ دے قدماں چ آ گئے. تسی نہیں گئے یا نبی اللہ جنہاں نوں وطن دیس گھر بار پیارا سی چلے گئے نے، سانوں تواڈے قدماں تو دور رہنا گوارا نہیں. فرمایا جے تسی اج ساڈے کول رہنا چاہندے ہو تے اسی وعدہ کرنے ہاں جنت وچ تانوں اسی اپنے کول رکھاں گے. اے پاکاں دی نیکاں دی مقبولاں دی خدمت دے سلے جے ربیہ بن کعب اسلمی خدمت کردے نے حضور خوش ہو کے فرماندے نے مانگ یہ جنت وچ تواڈی غلامی تے ساتھ منگنا ہور بھی کچھ مانگ، یہ تو اگے کی منگا. تے پھر فرمایا جیڑا ساڈے نال محبت کردا ہے اللہ جنت وچ ساڈے تو جدا نہیں کرے گا. یہ قدرت جانے کہ نبیاں دا درجہ تے سب تو اونچا ہوندا ہے، پھر نچلے درجے دے لوکاں نوں نبیاں نال رب کیویں رکھے گا وہ جانے، رکھے گا کول جدا نہیں رکھے. جناب یوسف کریم بن کریم بن کریم بن کریم یعنی یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم کیویں پھر جیل وچ ہور برکتاں پھیلیاں، کیویں وہ خواباں دی تعبیر دے منظر بنے تے کیویں پھر ہن قیدی دی بجائے مصر دی شاہی آپ دے حوالے ہون لگی تے کیویں جدائیاں مکن دے ویلے قریب ہون لگے. اے تفصیلاں انشاءاللہ اگلے جمعے چ بیان ہون گی. جانے رحمت پھیلا شمع بز میرا، سلام شمع بز میں
ہدایت پہ وہ ہمارے نبی ان کے ہم امتی، وہ ہمارے نبی ان کے ہم امتی، امتی تیری قسمت پہ او سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بز میں جس سہانی گھڑی چمکا ہے کا چاند، جس سہانی گھڑی چمکا چمکا طیبہ کا چاند، سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت میں شمع بز میں ہدایت پہ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، سیدہ ظاہرہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ غوث اعظم امام التقیٰ والنقیٰ، غوث اعظم امام التقیٰ والنقیٰ جلوہ شان قدرت پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہ اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ ڈاکٹر محمد ندیم صاحب جنہ 90,000 روپیہ دروازے نے دیتا ہے، انہوں نے کہا جی میرے نانا مرحوم محمد یوسف واسطے دعا کرنے، اللہ تعالیٰ انہوں کے نانے کی بخشش فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی سیدنا الانبیاء والمرسلین۔ اللہ کریم عادل قبول فرما۔ رب العالمین اینی محبت لے کے دین دا ذوق تے جذبہ لے کے دوروں سفر کر کے آنے والے عاشقاں دی حاضری قبول فرما۔ اس حاضری دے بدلے جڑے غوث پاک دی مسجد شاہ جلان چاہندے انہاں نے مکے مدینے دی حاضری عطا فرما۔ رب العالمین اس مسجد و مدرسے میں مزید برکت و ترقی عطا فرما تے پڑھنے والے طلباء، طالبات، معلمین، معلمات اور تعاون کرنے والے سب نو آباد رکھ، شاد رکھ۔ ساڈے ایک دوست نے اپنے بیمار بھائی واسطے دعا دی اپیل کی ہے، اللہ شفا عطا فرما۔ جناب ملک امتیاز صاحب سون والے وہ بھی بیمار نے، اللہ شفا عطا فرما۔ جڑے جڑے دوست نے جس جس دعا واسطے آکھے اللہ سب دیاں بیماریاں دور فرما، سب دے حالت مہربانی فرما، سب نو ظاہری باطنی سکون عطا فرما، شفاواں عطا فرما۔ جڑے دوست آباد مسجد نو آباد کرنے واسطے خرچ کر رہے نے، جنہاں خرچ کیتا جڑے آئندہ خرچ کرن، اللہ کریم سب نو دواں جہاناں دی خوشی عطا فرما، ساڈے سب دے گناہ معاف فرما، ساڈے فوت شدگان دی بخشش فرما، مغفرت فرما۔ اللہ کریم بیماراں سے تو تندرستی عطا فرما، مقروضاں بارے قرض تو رہائی عطا فرما، ناحق قیدیاں نو چھٹکارا عطا فرما، طلباء و طالبات نو کامیابی عطا فرما، جو منگنا چاہیے نہیں منگ سکے نعمتاں عطا فرما۔ حضرت غازی ملک ممتاز قادری نو عزت والی رہائی اور فتح عطا فرما۔ اللہ کریم ناموس رسالت دے اس دیوانے نو اور عزت عطا فرما۔ اللہ کریم اس ملک دے اندر مصطفیٰ دے نظام دیاں بہاراں ویکھن دا موقع عطا فرما۔ دنیا دے وچ اسلام دے جھنڈے دی سر بلندی فرما۔ انک علی کل شیء قدیر وصلی اللہ تعالی علی حبیبنا سیدنا و مولانا محمد محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299۔